السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووو تے اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ تے شام the time ہو گیا جی کوئی 4:15 دا۔ تے ادھر آ ویکھو۔ جیہڑا نا اج طیب ہوری جیہڑا نا میرے آؤن توں پہلاں ای نا سکولوں سوہاگا سوہوگا مار آئے جے جا کے، تے سوئمنگ پول تیار کر آئے جے۔ تے میں تے آکھیا سی میں وی نال جاندا، نال ویڈیو بنا آندا۔ تے اوہ جیہڑے نیں اوہ کلیاں کلیاں جا کے اج میرے آنے توں پہلاں نا بیج آئے جے۔ تے ہن کی آکھیے، تے جیہڑا نا باقی مونجی فل پک گئی جے۔ تے ایہدا کجھ کرنے آں چھیتی چھیتی۔ ہن پانی تے ہن کجھ سکے ای جے۔ ہن پانی گھٹ ای جے۔ ہن جیہڑا نا فل پک گئی جے وی نا، ایہدا وی کجھ کرنے آں۔ تے جیہڑا نا ادھر دھاراں وی شروع ہو گئیاں نیں۔ تے جیہڑا نا اندروں صاف صفائی وی کر رہے آں۔ تے میں کٹھا شٹھا کیتا گیا۔ تے شہاب صاحب مانجھے مارن لگے ہن۔ تے جیہڑا نا احمد صاحب نے مجھاں نوں پٹھے وی پا کھڑے نیں۔ تے ویکھو اج وی پرالی لین جانی پیندی اے کہ نہیں۔ میرے خیال نال تے اج بڑی تے جے لیاؤنی ہوئی، جے اج لے آواں تے کل نہیں لیاؤنی پینی۔ ویکھو ہن کی کرنے آں۔ ادھر گھوڑی وی کھاندی جے تے وچھیرا وی پٹھے۔ تے ایہناں نوں نا ہن اک گھاہ وڈھ کے پانے آں۔ لو جیہڑا جنا پانی ڈاہنا شروع کر چھڑیا جی۔ دودھی نوں وی دودھ دے کے گھل چھڑیا۔ تے جیہڑا نا ہن آپے پیندے جی، گھوڑی نوں ڈاہ لیا جی، گھوڑی پی لیا جی۔ تے جیہڑا نا ایہناں نوں فٹافٹ ڈاہنے آں تے فیر مجھاں نوں وی ڈاہنے آں۔ ہور چاہیدا جی۔ او اللہ۔ ہور پانی لے آویں۔ او جیہڑا نا پانی شانی ڈاہ چھڑیا جی، تے ادھر مونجی وڈھنا شروع کر چھڑیا جی۔ اج آپوں ای پھنڈنے آں کجھ جیہڑی پھنڈی گئی۔ آؤ جی، ریس لگی سی؟ نہیں۔ ہاں تے میرے پیر تے پڑ کھڑے جی۔ آ تساں مٹی پائی اتے۔ نہیں جے پائی؟ نہیں۔ پائی تے ہے جے۔ اساں نہیں پائی اپنی۔ چلو فیر چکو پھنڈیے۔ چکی۔ سر پھنڈ لینا مونجی۔ پہلے چادر تک لا۔ توں جانا ہی تگڑا ہے، تگڑا ہے۔ میں وی پھنڈنی۔ آہ۔ میں وی پھنڈ۔ آئے ہوئے جاچ تے ہے وے مڑے نوں۔ میں کھچ کے پاواں۔ کی؟ کیوں؟ سنو، میں کھچ کھچ کے ماری سی ایک دن۔ ہاں۔ اور نانو کا۔ نانو کا۔ اب یہ بھی۔ جی اوئے۔ لو جیہڑا نا اندر جیہڑا نا چادر شادر جتھے کھلارنی، کھلارنی تے مونجی پھنڈنی آ فٹافٹ۔ کیونکہ اساں حساب لایا آپے ای وڈھنی پینی اے۔ لے شیشہ ہے؟ ہاں جی۔ آ منہ تے ویکھنا میں اپنا۔ او تیرا نہیں، اپنا۔ او تیرا نہیں ویکھنا اوئے۔ توں بھائی شیشہ ہے، توں اتر ہی ہو جا، بھیڑا شیشہ ہے۔ شیشہ ویکھ لو۔ لو بھائی، جیہڑا نا اندروں کوئی چادر شادر ویہنے آں، جیہڑی واہوا وڈی ہووے، کیونکہ پھانڈا ماری دا نا تے او جیہڑا نا مونجی جیہڑی نا ادھی اینج کھلر جاندی اے، کوئی چادر ودھیا وڈی جیہی کھلاری ہووے نا، تے فیر کم سیٹ۔ باہر کڈھنے آں تے بہنے آں۔ ہلا۔ نہیں، چادراں لئی۔ اک تے اوتھے پئی، اوہ پھڑ ڈرم۔ اینی تگڑی لگ رہی اے۔ اتوں رکھ کے وڈھدے نیں ذرا۔ تے تھلیاں۔ اتوں کے؟ مطلب احمد صاحب پانی دینا وی شروع کر رہیا۔ او یار، کی؟ کڈھ لے کے، تیرے کول چادر نہیں نکلدی۔ ویکھ ہاں، ایڈی وڈی چادر اے۔ یار، ایہہ توں وی اندر ہی کھلارنی۔ ایہہ تھلے تھلے آ کھلارنی۔ تایا ابو کول مشورہ لے۔ پاپا، ایہہ چادر صحیح اے؟ ہیں جی؟ گوہے اپر ہی، گوہے۔ اوہ اوتھے ہلاں دے کول ہی، حویلی دے بوہے اگے۔ ہن کتھے چلا ایں؟ پتہ نہیں کی کردا جیہڑا ساڈا پارٹنر سی پیا نال۔ اساں آکھیا کھلار دینے آں چادر اوتھے ہلاں کول، تے اوتھے ہی نل چک کے تے پھنڈی نے آں فٹافٹ۔ ہن پتہ نہیں کدھر ٹر پئے۔ ہن کی کرن لگے؟ چلو جی۔ تینوں کنے ویکھ لیا، مینوں پئی آؤنی اے۔ میں ایتھے چادر کھلارنی آ۔ ویکھاں۔ ایہہ کی اک پاسے چھڈ کے دوجے پاسے لگ گئے؟ او ڈگی گیا، او سدربار وا۔ بھائی، او گیا کتھے؟ دوسرا سائیڈ ڈگی گیا، او پتہ نہیں۔ او ڈگی اے تد واتے؟ ہاں جی۔ پھنڈ لو تے۔ توں جنا ہی تگڑا بئی۔ ہاں۔ آئے۔ تھک گیا؟ میں پھنڈنے توں پہلے ہی مڑا تھک گیا۔ مانیا پھڑ چادر کھلاریے۔ ویکھو، ہن ایہہ پاسے پئے وڈھدے جے، کیونکہ جیہڑا نا اوہ ڈگی جے نا تے اوہ جیہڑا نا ذرا کم خراب اے۔ پہلاں تد واتے اوہ پئے وڈھنے آ۔ شیری صاحب اگے دسیا، کیوں جی شیری صاحب؟ ہاں جی، ڈانس کرن۔ نہیں، اینوں ایس طرح۔ آ پراں کر اینوں۔ او ادھروں پھڑ چادر۔ کھلارنے دی جاچ ہی کوئی نہیں۔ آ سوکھا ہو گیا۔ ہاں، انہاں نوں جاچ ہی کوئی نہیں جی۔ او جیہڑی بگی لمی اوہناں توری۔ سانوں تے جاچ اے۔ کیوں جی؟ ہیلو۔ السلام علیکم۔ اوئے مونجی پھنڈنے میں تے جگہ تیار کر لئی اے ایتھے۔ تے ہن جیہڑا نا مونجی چک کے لیاؤنے آں تے پھنڈنے آں۔ کیوں جی مانی صاحب؟ جی۔ ایہہ پھڑو، تہانوں جیہڑا کم اے، کیمرہ پھڑو۔ میں تروڑا لے کے آؤنا۔ لو بھئی، اگے اک جیہڑا نا ہور چادر کھلاری جے، کیونکہ مونجی اڈ اڈ کے اگاں جانی سی تد واتے۔ تے جیہڑا نا ہن مونجی پھنڈنے آں فٹافٹ۔ لو بھئی، جیہڑا نا واہوا بڑی پرالی کھنڈی جے تے طیب ہوراں ادھر پٹھے کترنا شروع کر چھڑے جے تے نیرا پے گیا جے۔ تے ادھر ویکھو، اساں وی ڈھیر لا چھڑیا جے، پھنڈ پھنڈ کے اوڑا جیہڑا پیا۔ ایہہ ساڈی پھنڈی جے تے اینی کو نکلی جے۔ ویکھو، کجھ ایہہ جے تے کجھ ایس پاسے جے۔ ایہہ جیہڑا نا ایہہ اتے پتر پتر نے نا، پتر چک کے تے فیر کم سیٹ ہو جاندا۔ تے اینا بڑا تھاں وڈھیا جے۔ پہلاں ایس پاسے پئے وڈھدے ہاں۔ تے پہلاں ایہہ تھاں پئے وڈھدے ہن تے فیر ایہہ جیہڑا نا ویکھو فل ڈگیا جے۔ تے اوہناں آکھیا چلو پہلاں ایہہ وڈھ لینے آں، کیونکہ ایہہ کھلوتی اے، فیر ایہہ وی جے کم خراب۔ پہلاں ایہہ وڈھ لینے آں، فیر ایہہ وڈھ لینے آں۔ تے کمنٹ کر کے دسو کنے دناں چ اسیں کلا مکا کھڑاں گے۔ تے ایہہ واہوا بڑا تھاں وڈھ چھڑیا جے، مینوں شک اے ہن ایہہ ٹک سدھا کرن دے تے کم مکے دا۔ تے جیہڑا نا میں وی ہن پھنڈ لاں، کیونکہ ایہہ ویکھو اک ایہہ ڈھیر پیا جے پھنڈنے والا۔ تے باقی ایہہ وی کجھ پئی جے، ایہہ وی پھنڈنی اے۔ ہن فٹافٹ جیہڑا نا پھنڈنے آں پرالی جیہڑی ہے وے۔ لو بھئی، جیہڑا جے نا تہاڈے سامنے ویڈیو ذرا نا تھوڑی بہتی بنائی اے، اکٹھیاں کرنے دی چادر کوئی نہیں بنائی، کیونکہ ویڈیو ڈھیر ای لمی ہو گئی اے۔ ہن سپیڈ چ کر چھڑنی ویڈیو ساری۔ تے ایہہ ادھر ویکھو ہاں، ایہہ مونجی واہوا بڑی کوئی پھنڈ لئی جے۔ اوہ وی چک لا جے، اوہ مونجی پھنڈنے والی اے، اوہ بوڑے والا۔ اوہ وی چک لینے آں۔ تے باقی آہ ویکھو واہوا بڑی پھنڈی جے تے تھاں وی جیہڑا نا اوہ ای اے۔ تے باقی وچ نہیں وڑنا، وچ پانی جے۔ تے باقی واہوا بڑا ای تھاں وڈھ چھڑیا جے۔ تے جے 10 دیہاڑے روز چنگے دبا کے لائیے نا تے کلا مکا کھڑاں گے۔ تے تد بعد جیہڑا نا ہن ایہہ مشین تے تہانوں پتہ پانی چ وڈھدی کونی۔ تے نالے ایتھے کسے واڑنی وی کونی۔ تے ایہہ آلی تے اونج ای ڈگی جے، ایہہ سائیڈ آلی۔ تے ایہہ سائیڈ آلی جیہڑی جے نا اوہ کھلوتی جے، پہلاں اساں آکھیا اوہ وڈھ لئیے تے جے پھنڈ لئیے تے ایہہ سائیڈ آلی بعد چ پھنڈ لاں گے۔ تے ایہہ ایتھے ای رکھ چھڑی جے کٹھی کٹھی چادر کر کے۔ تے باقی ایتھے کٹیا لانگے دا صبح راہ بن گیا۔ تے واہوا بڑی پھنڈی جے۔ تے باقی پٹھے شٹھے وی طیب ہوراں کتر کھڑے نیں۔ ریڑھی شیڑھی ویہلی۔ ہن تے ایتھے ای پرالی بن جے کرے دی۔ لو بھئی، جیہڑا وے نا کم شم مکا کے ڈیریوں آ گئے تے اج مونجی پھنڈی اے تہاڈے سامنے۔ تے واہوا بڑی پھنڈی اے، کیونکہ تہانوں پتہ اے پانی کھلوتے تے مشین تے مونجی وڈھن والی اوہدے چ وڑدی نہیں، تد واسطے آپوں پھنڈی اے۔ تے باقی کم شم مکا کے ڈیریوں آ گئے جے، طیب ہوری اگاں ٹر گئے نیں۔ تے ادھر اج چادر چوکھی روشنی آ رہی اے، اساں سکوٹر دی لائٹ بالی۔ تے باقی کم شم مکا کے تہانوں اگلے ولاگ تہاڈے نال ہن ملاں گے۔ تے ہن جیہڑا نا آپوں ای ساری مونجی پھنڈ کے تے مکاں گے۔ تے باقی ایتھے ای کرنے آں اپنے چھوٹے جیہے منی جیہے ولاگ دا اینڈ۔ جے تہانوں میرا ولاگ پسند آیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کرنا۔ جے نہ پسند آیا تاں وی تہاڈی مہربانی کر چھڑے۔ جیہڑی کوئی غلطی ہے کمنٹ چ ضرور دسنی۔ باقی اللہ حافظ۔